हुजूर मेरी तो सारी बहार आप से है, हुजूर मेरी तो सारी हुजूर करार था मेरा, करार आप से है, मैं बेकरार था मेरा, करार आप से है, हुजूर मेरी तो सारी और मेरी तो हस्ती ही क्या है मेरे गरीब नवाज, मेरी तो गरीब नवाज जो मिल रहा है मुझे सारा प्यार आप से है, जो मिल रहा है मुझे सारा प्यार आप से है, हुजूर मेरी तो सारी और कहाँ वो इज्जत मदीना, कहाँ मेरी अज याद मदीना आउंदा है, रज रज के मैनू रोण दियो, लोकी फुलां दे हार परोंदे ने, मैनू हंजवां दे हार परोण दियो, फिर आउणा खेड मुकदरां दा, मैनू जालियां कोल खलोण दियो, पर कहां वो अर्ज़े ये हाजरी का सबब बार बार आप से है, ये हाजरी का सबब बार बार आप से है, हुजूर मेरी तो सारी और स्याह कार हुआ का बड़ी नदामत है, स्याह कार नदामत है, कसम खुदा की ये मेरा वकार आप से है,
कसम खुदा की ये मेरा वकार आप से है, हुजूर मेरी तो सारी बहार आप से है, हुजूर मेरी तो सारी। सुभान अल्लाह, जजाक अल्लाह, बहुत उम्दा, बहुत खूब। ग्रानकतन को सलामुना, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तासुता युजल ब्या मुजा बखैर रमज़ान खसूसी ट्रांसमिशन के हर कले वायु ग्रानकतन को नन जुमे वरजदा रमज़ान अल मुबारक वाला नन दुआ जुमादा और अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अव्वल अशरम मुकम्मल शुआ नन योलसम रोज़ादा मुजखपल पखेर रमज़ान खुसूसी ट्रांसमिशन बाकायदा नोमान अफजल वाला खोग आवाज़ ना अल्लाह पाक जिक्र सरा मुझे शुरू करे। उम्मीद लरम चन्न वाला एपिसोड में मुताबिक डेर खल लगी ग्रानो कतन को प्रोग्राम बाकायदा आगाज़ कोमा खुफिल हाला चे नुमान मुंगसर डेफिनेटली ना गो सर अलग सलाम दुआओं को हर कले बर तो हुई बेबा नोर खबर या तरह हम को खुफिल हाला जबर जमा नुमान पला। अस्सलाम वालेकुम नुमान, कैसे हैं आप? ठीक हैं? वालेकुम सलाम रहमतुल्लाह, अल्हम्दुलिल्लाह मैं ठीक, आप ठीक हैं? अल्हम्दुलिल्लाह। आपका रोज़ा कैसे जा रहा है? अल्हम्दुलिल्लाह बहुत अच्छा जा रहा है। नुमान अल्लाह ने इतनी प्यारी आवाज़ से आपको नवाजा है, बचपन से शौक था या अभी बस आपको शौक हुआ या घराने में सब सिखा रहे हैं, बचपन से सिखा रहे हैं, ये क्या मतलब सिलसिला कब से शुरू हुआ? जी अल्हम्दुलिल्लाह मैं बचपन से ही नाज़ शरीफ पढ़ता हूँ, स्कूल दौर में पढ़ता था जी बहुत, और उसके बाद मेरे उस्ताद जी सैयद जरार शाह जी खारगा में, अब मैं उनसे प्रॉपर जो है वो क्लासेस लेता हूँ और उन्हीं का शागिर्द हूँ जी। बहुत अच्छा, आप नात पढ़ते हो, यकीन करो जब आपने नात पढ़ी तो मुझे तो अपनी ट्रांसमिशन ही भूल गई। आई वॉज़ लाइक कि मैं कि बहुत ही मुकद्दस मकामात में हम बैठे हैं और एक खूबसूरत आवाज़ में हम नात सुन रहे हैं और अच्छी अच्छी सी मज़ेदार सी फीलिंग्स आ रही, फील हो रहा है कि भी ये रमज़ान है और हम कहीं मुकद्दस मकामात में बैठे हैं। सो आपका और हमारा साथ चलता रहेगा नुमान। मैं चाहूँगी कि अभी हम जकी को भी इंट्रोड्यूस कराएँ क्योंकि रमज़ान का महीना है, इफ्तारी की तैयारियाँ चल रही होती हैं, तो जकी हमारे प्रोग्राम का अहम हिस्सा है। बिल्कुल जी, बिल्कुल। वो खफा हो गया तो फिर हम क्या करेंगे? सो ऐसे बंदे को नाराज़ नहीं कर सकते। बिल्कुल जी, बिल्कुल। सो ग्रारो के तन को जब उस वर्जमा जकी पला माशाल्लाह ने खोडे ज़्यादा खैस्ता लगी और रमज़ान खसूसी ट्रांसमिशन दा पखैर रमज़ान नुगरानो के तन को जकी तवाल स्टडी मत सीखों गप शप पर लगू ब्या बकी न रसी भी हम पतकुम खफिल हाला पखैर रमज़ान खसूसी ट्रांसमिशन की जकी तर कले वायमा पतकुम चंदन सभा दे चलो चलो पिंजे पिंजे रेसिपी जोड़ी सरप्राइजेस हम दे जात राखी नो आया नन सरप्राइजेस ता औ कनिष्ठा जी जकी सिंह है तभी तूने मजा जुना देख दी। बिल्कुल परिचय जड़ रखे माशाल्लाह अल्हम्दुलिल्लाह जबरदस्त और माशाल्लाह सेकंड सुर रंग चला सॉरी बखाना वाम से कट में करे सुर रंग दे खस्ता अच्छा वाला था। बिल्कुल परिचय माशाल्लाह जमादा बखपल दे जात फेवरेट कलर थे अक्सर को रोजे रावा सेकंड अशदा माशाल्लाह दा टोल कमालात जम दागा महल आगे आगे मु सलाम मस्त कर दा मसल स्पेशली और दे जबा एक दे जात फ्लेवर कलर्स दी और तासो ईद कलेक्शन डेर ज़्यादा अगली शो के दागा महल लदा दा ईद कपड़े का काले वाल अमदास वगैरह ऑनलाइन ऑर्डर कॉल शैल इंस्टाग्राम भाई डेर ज़्यादा नंबर दी आल नंबर दास ऑनलाइन कोर था जान ऑर्डर कॉल शिबल एनी हाउ नन मासा स्पेशली परिचय शाम पखले डेर जबस पखले दा डेर यूनिक स्टाइल की बाकी के बाकी कोयला वेजिटेबल कढ़ाई दा रेसिपी तलक बात के ना सूरा जयम चलक दो दरी खबर ग्रानो कतन को सरो को जक चेहरे से भी जरूरी दा खुजम फिलहाल ग्रानो कतन को रमजान बाबा खत्म यासदा और शुरू ना कोशिश दा कम चे यूआई में बड़ा बड़ा खबर था उसे डिस्कस कम द रीजन इज चे डेर दस सुनी चुमुरतम नहीं मालूम था सनी मालूम खो रमजान चु डेफिनेटली मुझा लश्कू पता इबादत माने फोकस चु लश्कू अल्लाह पाक तन इस दो के दिलो वाल कोशिश जात को बल रिसर्च हम को लशे अल्लाह रमजान के सक वाल जिंदा मुरत नोर में फायदे मिल की नोरे बने के ते मेरा की खुदाए व खबर अदा चु मोस्टली खलक हो यार रमजान चे ता मैदे तकलीफ जाती माता मत हम इज का सहरी के लक होने दा से गरम सीजन खनमा मैदा पूरा वरच और कई और अजीबा होने हालात में ब्या खुले नहीं हो यो खुदा रोजे वाल स्मेली हो देन अलावा हम ब्या चे मैदम डिस्टर्ब ही नो डेफिनेटली इंसान ब्या नोर हम खुले न अजीबा होने स्मेल राजी नो पखपला हम इंसान तंगी जो खुगरानो कतन को कमुजा माह रमजान खबरों को नो डेफिनेटली रमजान चकम दा डेर बाबर का तम्यास सदा रहमत नो डा कम्यास सदा और दा चकम्यास दा ईमान तारीख उम्र सकाफत सरा जुड़ा हुआ दा
گانو کتن کو ددوی میسج چی موسلی وی لکی گی چ مسواک استعمال ډیر ذات فائدہ مند او ډیر ذات اهمیت لري مسواک ولې لکه اول با اوسه پوری موجه کلی کی خلک غل لرگی ول زبرس خونې مسواک استعمال ای خنن سوا مور سرا کا مسواک خونی ډیفینیټلی موجه کا ټوت پیسټ او برش تا لګی سبا سحر سر سختی ارمان لک دلی سحری کیم لګی او افتای نه پسم لګی خو مسواک چ کم دا اغه اسلام چی موجه دین چ ډیر ذات چ کم دا اهمیت هم دا او دی حوالے سرا ډیر ذات خبره او حدیث کی هم ذکر راغله دا نگرانو کتن کو لکتا سر شیر کون زکا غوڑا مچے مسواک کون نگرانو کتن کو سنت رسول صلی اللہ علیہ وسلم دا اغوبا مسواک کھول ہے بل گرانو کتن کو متعید احادیث جکم دا مسواک وال اہمیت او فائدے تھا والے سر دیر زیاد معلومات ہم سر شیر کرشے بھی دی ابو حریرہ زیدنہ ہوں جکم دا نا روایت تا چے حضرت محمد صلی اللہ علیہ وسلم ویلی و چے کما امت ماندی دا دشوار نو نما با ہر لمونج سر آغو دا مسواک کون والتا عید کڑا ہو کہ مطلب پاکو ماندی دا دشوار نو یا ورطا تنگی نو نو ڈیفنیٹلی اولا چے دا دور ضروری دا چے ما بل مونج سرم دو تا بیرشتا سو ہر لمونج سر مسواک کو بل گانو کتن کو حضرت عائشہ رضی اللہ عنہ ویلی و چے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوف اللہ فرمایا چے مسواک منہ کی صفائی کا ذریعہ ہے اور اللہ تعالیٰ کی خوشنودی حاصل کرنے کا بھی سبب ہے یعنی دا دو رضا امپورٹنٹ ہے چھے اللہ تعالیٰ خوشنودی ہم حاصل لکھو لے سو ورسرا دا خلے پروپر صفائی ورسرا کیجی بل گانو کتن کو جدید سائنس اور ٹکنالوجی میں دا خبرہ ثابت کرے دا چھے دا کم مجھے مسواگ استعمال دینا چکم اگا یو سلی کا ہوندی وزی اگی سرا دا غاشو وال زیر رنگم ختمی جی اور دا خلے وال چکم بدبو دا یا گندگی دا اگا ہم تا ختمی جی ورو ورسرا بل گانو کتن کو وائی چھے مسواک مجھے خبرو کو سائنس ٹکنالوجی ما خبرو کڑا دینا دا ہم ثابت شوید ہے چھے مسواک استعمال سرا نہ صرف دماغ تیزی جی بلکہ دسترگو وال چکم دا رنا کی ہم ذات مجھے فائد دی لائک دا صرف دس خلے دا میدی سرا لنک ندا دی پا دماغو ماندے ہم دیر آسر دا بل سترگو وال رنا ہم تیزی زی ورسرا بل گانو کتن کو آ خلق چکم دا قلب تکلیفانو چھے مبتلا دی یا مسوڑے چکم دا مضبوطی ندی خوالے یا چکم دا روٹی نسی حضم گولے نو اوہتم دا مسواگ استعمال سرا دیر ذات فائدی ملاو کیجی نو امید لارم چھے مجھے بدا خپل جوان کی مسواگ استعمال لازمی کو جی نکی خو خیر دور نشی کولے خو الکان تا خو پکار چھے مسجد میں چھے مجھے جو مزدک تا لمنچ کو وفداس کو نو ڈیفنیٹلی آل تا زر لگ دا مسواگ کمو کیا دا دیر خواہ خبر دا چھے سنت رسول صلی اللہ علیہ وسلم نو ڈیفنیٹلی بیامور دی کسی ویلے شو اینی ہاں گرانو کتن کو نو مان سر بے ہم خبر کو خفلہ زکینا ریسیپی پتہ کو زکا چھے دخ سیگمنٹ چھے مو سرا مرس لکھے دا شما کوکنگ آئل این مناس پتی سو زکی تاس طرح زمان آپ بالکل تھینک یو ونس اگین پریشی من ماس سر کم شما پخلے سے کم پخلے کم آگا ویری یونیک اسٹائل کی جوڑی گا کوئلا ویجیٹیبل کڑھائی جوڑی گی تھا سو چکن کڑھائی اور دل بھی مٹن کڑھائی اور دل بھی ویجیٹیبل کڑھاؤ دا کم اسپیشل کم کوئلا ویجیٹیبل کڑھائی دا ڈیر مزدار دا تھا سو خام خاک کور کے ٹرائیو کی بل اسپیشلی اچھا اس ٹیم انکر زرد کاپی پینسل والے زما ریسپی جان سر نوٹ کی فرسٹ آف آل پریشی جی جو دفعہ شما کوکنگ آئل کے کم سے پخلے کم زما کچھ دیکھی کم مثالی استعمالی کی فرسٹ آف آل آگا میں انٹروڈیوس کوم دل بار منگلہ پکار تھا مکس یو کلو سبزی پکار تھا مکس سبزان کے ماں آلو گان اور اسپیشلی گاجر اسپیشل خبر کم ماڑو اور شملہ مرچ اور دا اسپیشلی کڑھائی کم مثالی بارا نیم سین ٹماٹر اور گارلک بارا یو دت سالا پتا شین پیاز اگا چکندر لیمن اور پودینہ دا ددی ڈریسنگ دے خاف دے کم مثالی استعمالی کی ہاف ٹی اسپون گلاس سالا مسالہ پکار دا ہس پہ ذائقہ مالکا مکار دا ہاف ٹی اسپون گلاس کورکمن مطلب ہلدی دا پکار دا ہاف ٹی اسپون گلاس چکن پاؤڈر دا پکار دے ہاف ٹی اسپون مونگلا کرش چلی دا پکار دے ہاف ٹی اسپون گلاس ثابت زیرہ دا پکار دے ہیو عدد مونگلا بادیانی گل دا پکار دے اور ٹیسٹ جوڑ بار ہاف ٹی اسپون اگا ہاف ٹی اسپون جنجر اور 50 گرام مونگلا مطلب 10 گرام یا 50 گرام مونگلا کوئلہ مونگلا یہ عدد کوئلہ دا پکار دے یہ عدد مونگلا 10 گرام مونگلا فوائل پیپر دا پکار دے اور ہمیشہ پریشا خایو خبر کو مددے بغیر آغا ذائقہ آغا خون رازی آغا دے شما کوکنگ آئل این بناسپتی جو بولے دل کی بولیا دا خو شما سلوگن چو خا پریشا دے ترکی کار دے سمپل ترکی بن جوڑی کی اول بھنگا با سبزیان ڈیفرنس تلیف کرد بگو اگر وہ آغی بیا بس سما تا ہمیشہ وچ دا خو جدوی سلوگن شوی شما کوکنگ آئل این بناسپتی وال دا شما کوکنگ آئل اینڈ بناسپتی فوائد سے دیدے کہ دا کلسٹرول والا پیشنٹس لو یا بی پی والا پیشنٹس لو آج کم چاہ غریبانوں والا
دا ویٹ زیادہ دا چربی مرگی دا او پر ہم فائدہ مند دا شامل کو نے بناسپتی یا ہارٹ پیشنٹس لپکے دا بالکل کا اچھا تا زڑا بیماری داخل پارا دا بالکل کرسٹول نا پاک ہوئل دے اور دا ڈے زیاد ویٹ لائٹ لائٹ مطلب ویٹ لائٹ نا دیکھ تو میں ویٹ لائٹ مطلب درنے اکثر مو خوراک مراک ہو گنا پر زڑا بن سب بوجھ راشی دے ددی استعمال مطلب بالکل لائٹ ویٹ دے مطلب سمنا زمنا فرائیڈ ڈی فرائی ہو کا ہر سو کا پکوڑے سموسے ہر سو پکے پکے کنا ایون کہ غخا پکے مٹر پکے سب پکے دا ڈیر ذات دوما مطلب بزڑ بندوما ہی وی نہیں سدی ڈیر ذات ویٹ کرسٹرول ور ددی وجہ سے کہتے دا شپت شپتا کالو زڑا زمائیں دو خند ول ڈیر ذات بھروسہ دا خاص خامخا کور کے استعمال ہے بل پریش خبر کم اور رابا ش مقبول ریسپی دربتا بل مونگزا مونگزا بل مونگزا ڈیر ذات سرپرائز نے اول ریسپی بوکم خاطر بالکل خبر داد اول مونگزا سب فرسٹ اف اول دا سبزیان با ڈیفرنٹ سٹائل کی بکٹ کو وائن بس ابو کے شوبا سڈم ابو کے شو آ ٹائم دا اسپیشلی ثابت زیرہ چکن پاؤڈر 2 ٹیبل سپون شمک کوکنگ اویل دا با 8 کو اور ٹیبل 25 منٹ با ابو کے شی خٹکی کی با سنگا کو خٹکی ہم ددی مصالحہ پ تیارو ددی مصالحہ سنگ جڑی گی اڑمبے منگوا شمک کوکنگ اویل وال میڈیم فلیم بند با گرم کو سنگ دو اویل گرم شی اگن پس منگا گا سنگ چوپ کو اور کی سوتے بگو سنگ دو سوتے شی اگن بس مو ٹماٹر بکٹ کو سنگ ٹماٹر چوپ کو دی واچو با دا با رو رو میڈیم فلیم بند با رو ددی مصالحہ پخو با اگلا پر پخو با کلا بددی او بو اوشی اٹس من رزلٹ او بو اوشی ساسو مصالحہ ریڈی بھائی ان بس ٹول مصالحے دے کے واچو با 5 ٹو 10 منٹ بعد کے فرائی گو با اگلا پر فرائی گو با کلا بددی مصالحہ پروپر جوڑ شی ا بس سنگ پروپر جوڑ شی اگ پر دمو سبزیان اسپیشل کم ابو کے شو سوتے شی بھائی ابو کے شیل بھائی سنگ اوئی شی کی دا پشا مکو کے اویل والے با میڈیم فلیم بندے لوگوں تے رو رو سوتے با کم سنگا سوتے شی ان بس مو مصالحہ ریڈی بھائی اور بعد اپ اسپیشل دا کم سبزیان کم سوتے کڑی دی شمو کو کے اویل کی دا دے کے واچم با میڈیم فلیم بندے با کے دم دا بس با اسپیشل سکارا مدد کوئلہ دا کوئلہ پر حوالم پ اور باندے 5 منٹ با او با بلم ان بس دا او بلی بھی ان بس بس ہم کم کڑائی بر ریڈی شی بھائی فوائل پیپر پر حوالم فوائل پیپر مس با کے دم بیل بندے کم کوئلم گا سکارا بلاو کڑے اور سرا دا با او دے مل با کی دو با بیبا ہاف ٹی سپون آخر کے شمع کو کنگ اویل پکے واچو با تا دے کم سموک کم فلیور دے دیکھے جذب شی اور پنزہ منٹ میں دم بند میں کی دو آخر پاس بدا تم کو کوئلہ ویجیٹیبل کرائی ریڈی بھائی آخر پاس مگا گارڈش پکو ڈش آؤٹ بگجی پریشی یارا تھینک یو سو مچ جزاک اللہ خوشحال ہو سے لکا ڈیر روک دار ایسی بیرہ تو خلا خو خیرہ نہیں ہو ما تا لگی جدا بم دغور ہے مزیدار ہے کیوں نا نمان بہت لمبی ریسیپی آج کوئلہ چکن کڑھائی ہے کیا ہے کوئلہ ویجیٹیبل کڑھائی ہاں جی ہاں تو وہ بڑی مشکل کڑھائی ہے اور یہ بہت ٹائم لگتا ہے مجھے لگے گی لیکن بڑا مجھے لگ رہا ہے اس کا ذائقہ یونیک ہوگا سو نعمان یہ بتائیں کہ خدا نہ خواستہ آپ کی فیملی میں کوئی ہارٹ کا پیشنٹ یا کولیسٹرول کا بلڈ پریشر کا تو نہیں ہے جی نہیں جی نہیں ہے نہیں ہے ماشاء اللہ پوری فیملی میں ہی نہیں ہے جی کوئی ایک آدھ تو ہوتا ہی ہے جی ایک آدھ میں جی بالکل جی اچھا میں نے آپ کچھ سوچ رہے ہوں گے یار پریش مجھ سے بات کیوں پوچھ رہی ہے تو اس کی میں اس لیے پوچھ رہی ہوں کہ ہمارے ساتھ نا آج تعاون کیا ہے کل بھی ہربل ایک پروڈکٹ ہے ڈارو کتن کو دا چکم پروڈکٹ تھا یہ جو مسئلے مسائل ہوتے ہیں ان سب کا اس میں ایک حل ہے وہ جو میں آپ کو بتانا چاہتی ہوں ناظرین کو بھی گرانا کتن کو کل بھی یو ہربل پروڈکٹ تھا اور دا چاول کولیسٹرول ایشو دا چاول بلڈ پریشر دا چاہ یورک ایسڈ دا چاہ دا جوڑے اور پھٹو وال پرابلم دا لیکن دردونا ڈیر زیادتی پر یا آگا خلق چھ رمضان کے دا چٹخارے دار پکوڑے سموسے لیکن ڈیر زیادت استعمال ہی اگو پارا دا یو بہترین ہربل پروڈکٹ دا چکم دا قدرتی اجزانہ جوڑ دا مطلب دا لہسن ادرک شہد اور چکم دا دار چینی سلے اور سر چکم دا الائچی سلے اور شہد ہوں دے سزونا دا جوڑ دا نو مطلب دیکھے سا کیمیکل یا سا نو سزونا دے سزونا دے سزونا دے سزونا دے سزونا واچی رانو کتن کو بلا خبر دادا چې دا کوم جو خبرو کو نه دا پروډکټ چې کوم دا دا ډرګ ریګولریټي اتھارټي اف پاکستان نا منظور شدہ دا نو اٹ مینس سدا واقعی دے کہ سدا سے کیمیکلز نشتا چا غ مو صحت تا نقصان ور کی یا خلق چا زړ شریانو نه بند نو ڈیفینیٹلی غ پاره خوبدا خدا نہ خواستہ کدی کہ کیمیکلی نو غت تکلیف ور کی خوب بالکل نہ اغه خلق چا زړ شریانو نه هم بندی اغه پرم دا ډیر ذات مفید دا او اغه خلق چا کوم د زړ پرابلمز نشتا یا کلسترول پرابلم ورته نشتا اغه احتیاطن دا استعمال زکه دا جسم ته طاقت ور کی نو دا تاسو کور کی عام روټین کې استعمال رسو بل موسی خلق کوئی
چې یاره پریش دا موږ رقم جینا آرڈر کو نو دا بل رقم جینا موږ ته ملا کوښ نو دې طریقہ ډیر ایزی دا یو خود چې کوم دا آن لائن چې ویب سائټ هم ستا دو چې کوم دا فیس بک پیجز هم ستا بل تاسو دیول دا هم کولای شو دیول کانټیکټ نمبرز دی تاکہ موږ تاسو کال کړو دا فری ڈیلیوری تاسو کور ته به هم دو ڈراپ کی فری ڈیلیوری دا مطلب دې چارجز هم تاسو نه لګي نو کانټیکټ نمبرز کوم دی تاسو ځخوا نه غواړم یو نمبر دا 0518735215 بلدا 0518487153 اور بل نمبر چکم دا 0340811702 دا کانٹیکٹ نمبر دی دے من تاسو کانٹیکٹ کرسو تاسو بس کین من دا نمبر رکھا دا نمبر تاسو کائنڈلی نوٹ کو اور دا چکم تاسو آرڈر رکھے والے سو بل گنا کتن کو دا چکم دا ہربل پروڈکٹ وال یا میڈیسن چکم سٹورز دی التہم اویلیبل دی نو التن ہم تاسو دا اگستے شو اور دا انتظار مکو چ وینن بدا بیماری رمان دے نو بیا بدا خرو دا کور کے احتیاطن استعمال ونو پار کے دے اف تائی نہ پس آرام سرا چکتا سلمون جکو نماز عشاء وغیرہ اگے نہ پس یو دو چمچ واخلو نو صحت پارا یو بہترین پروڈکٹ تا خیر نہیں ہو گنا کتن کو لگ نور گپ شپم لگو وزم چې لګ وربسما نومان تا او نومان سره به دوه خبرې ځکه کومه چې نومان به مګیره دوه خپلو کې لګیا دي لګیا دي لګیا دي نو لګ موږ سره خبرې کی تو نومان یہ بتاؤ کہ ماشاءاللہ نا تو اپ بہت اچھی پڑھتے ہو اس کے علاوہ کیا کیا ایکٹیویٹیز ہیں آپ کی جی میں اس کے علاوہ سپورٹس کرتا ہوں جی کرکٹ میرا بہت شوق ہے جی کرکٹ بھی کھیل لیتے ہو جی کیا اچھا کھیلتے ہو مطلب بولر ہو جی میں آل راؤنڈر ہوں جی اچھا آل راؤنڈر کیا بات ہے اچھا ابھی میں سوچ رہی تھی کہ میں کیا کیا گنواؤں وکٹ کیپر ہیں آپ بیٹس مین ہیں بولر ہیں آپ نے بول دیا پہلے میں نے آسانی کر دیا نا آپ صحیح اچھا یہ بتاؤ نعمان اس کے علاوہ رمضان میں کیا روٹین ہے آپ کی روزہ مطلب صبح رکھتے ہیں یا جا کر مسجد میں کوئی آپ نعت وغیرہ تو جیسے آپ کے فرینڈس تو سننا چاہتے ہوں گے اس کے علاوہ کیا چل رہا ہے مطلب پورا دن کیا کرتے ہیں آپ جی بالکل نماز کے ٹائم پہ صرف جاگتا ہوں جی باقی ٹائم سو کے جو ہے نا وہ جی جی باقی ٹائم سو کے اور نماز کے ٹائم اٹھ کے بس اور کچھ دیر قرآن پاک پڑھ لیا بس اسی طرح بس مطلب قرآن پاک پڑھ لی آفس سے یونیورسٹی وغیرہ کہیں نہیں جاتے صبح اٹھ کے جاتا ہوں جی یونیورسٹی جاتا ہوں اور میں نے رمضان میں آف لی ہوئی ہیں کیوں بھائی رمضان میں اتنا آرام کیوں بس پروگرام کی وجہ سے ٹی وی چینلز پہ ٹرانسمیشن میں حصہ لیتا ہوں جی پراپر تو اس لیے اس میں نہیں جا رہا ویسے میں بی اے کر رہا ہوں جی یونیورسٹی میں تو لاہور یونیورسٹی سے جی چلیں تھینک یو سو مچ نعمان ہمیں بہت اچھا لگا کہ آپ نے ہمارے ساتھ شرکت کی ہم آپ کو مزید تکلیف دیتے رہیں گے اگر آپ کو برا نہ گزرے تو آپ نے ضرور شرکت کرنی ہے ٹھیک ہے نعمان اور آپ کی آواز بہت خوبصورت ہے اللہ نے آپ کو بہت خوبصورت آواز سے نوازا ہے امید کرتی ہوں کہ آپ مزید اسی طرح نعت پڑھ کے اسی طرح تلاوت قرآن پاک کر کے رمضان کی جو برکتیں ہیں اس میں اضافہ کریں گے تھینک یو سو مچ ونس اگین گرانو کتن کو اڑ کے شان دمے ٹائم دا دمے نے واپس آ چکا بل پل بالکل مزے صرف اور صرف مونگ سرو سے جی گرانو کتن کو ذل بیت آس ہوتا پخیر رمضان خصوصی ٹرانسمیشن کی بریش رہی ہر کلے وہی گرانو کتن کو دا چکے مر سیگمنٹ ہی نو دیکھ ڈیفینیٹلی مونگ سر ہمیشہ سکالرز اویلیبل ہی چھے او سر مونگ سر موجودی گپ شپ سلسلہ مر سر روانے لگ چکم دا مجا مائنڈ کی کوئسچنز یا چکم ضروری سوالات ہی اگر چکم دا ماتا ہم آنسر نہیں پتا تا سب ہم کدے سے نہیں پتا نو اگر پارا مجا کو تا سپیشل دعوت خپل سیگمنٹ کے ورکو چرا دیشی اور لگ دن مجھے مائنڈ ہم کلیئر کی اور تاس ہم لگ سے معلومات ملے چلے ایٹ لیسٹ مجھے تاس ہم لگ ایجوکیٹ کیوں نگرانو کا تن کو رائٹ ناؤ ماں سرا ہمیشہ تاسو کتلی چی مجھے سر چکم سیگمنٹ تاگے کیا ہم سر موجودی نو ڈاکٹر عبد المحیمین سے بھی مجھے سرا امید لرم چی دا نام ماں صحیح پرونانس کرے راضی چاہو تا ہر کلی وہم سلیم اسی ورطا ہمیں السلام علیکم ڈاکٹر صاحب سنگھ آئے تاسو وعلیکم السلام زخیم تاسو خیلی جی طبیعت مخدہ اللہ باک لوے فضل دے روزہ مخیر وانا فس کلاشی خدا نو ماں صحیح پرونانس کرے جی جی بس دے او بشی دے آخری روجے پورے بوشی انشاءاللہ لگتا سو مطلب ایز ویژن چلے گا سو فریش ہو کدا نہ لگ روزہ مونہ تر بندے لگی دلے
رچی د سخونه ده بالکل کور کې نه صرف بس جمعه خطبه مې کړی ده باقی زړه خطبه مو کړی ده او ریلیکس اٹ مینز لگ لگ ستړوالا خو بای او جی بس کی دي شي او جی لگ لگ ایگزاست پایو لگ لگ باغ نن خیر موسم ډیر بهتر ده موسم د الله پاک لوی فضل خو بیا هم جی جمعه خطبه نو ډیفینیټلی دنیا خلق بای بیا جمعه چ خطبه انسان لگ ستړ راشي زکه چې لږه استعمال ډیر زیات سی کلام ډیر زیات سی خبرو اترو سلسله هم ډیر زیات سی نو خیر نن جمعه خطبه تاسو ادا کړم الحمدلله دوه جمعه را رمضان کې نو دې جمعه خطبه چې نو ډیفرنٹ تاسو په ډیفرنٹ ټاپکس باندې خلکو سره خبرې کړې نن تاسو سپیسیفک ټاپک سوال تا بریشه روزه رمضان دے رمضان حوالے سے تیرا خطبہ کے رمضان داغے مطلب معنی اور روزہ داغے متعلق قرآنی آیات و حدیث نن خاص طور باندے دا روزے چ کم فلسفہ دا داغے چ مقصد دے نو آکے میں ورتے اسو مقاصد بیان کٹول نمخ کے کتب علیکم الصیام لعلکم کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون مقصد دا دے چ تاسو کے تقوا راشی دویم خبر دا جی دے مقصد دا دے ولی تکملو العدۃ ولی تکبر الله على ما هداكم ولعلكم تشكرون دویم د دې روزه مقصد دا دی چې دا دیش 29 ورځې دا پورا کوي دا الله پاک عظمت بیان کوي جی تاسو له هدایت ورکړې دی جی ګوره دنیا کې 8 عرب انسانان دي نو موږ د الله پاک د هدایت را کړې دا غي ته سجده کو کانو ته نور ته اور ته دي ته نه کینو نو دا د الله پاک لو احسان دی لعلكم تشكرون دا غي بیا شکر ادا کوي دین علاوہ دا روزے فلسفہ دا چستا سو دا فکری اصلاح ہوشی آگے نہ بد دا بدنی اصلاح ہوشی جی دا ڈیر کل خبر دا جی دے کے سنن ابن ماجہ کی دا یو حدیث کے راضی حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائی دی دی کہ مومن دا کی کمر کو سیدھا رکھنے کے لیے چند نوالے کافی دا فرمائی لی دی بیا فرمائی لی چیز زمون پا خیٹا کے صحابہ کرام ہوتا یو انداز کے دا خبرہ کرے دا چیز زمون پا خیٹا کے درے خانی دی یو ابو دا پارا دے یو ہوا دا پارا دے یو خوراک دا پارا دے نو اس چی مونگ تا دا سائنس دا وی ڈاکٹران رات دا وی چی کل استا سو لا نی ڈک شوے نو لگ دا غپرے دے کنا لگ زی پرے دے نو دیکھ جی دا دیر کھولی خبر پروفیٹ محمد صلی اللہ علیہ وسلم آگا ٹے مکا بنیادی طور جی زمونگ دے وجود کی دا نروس سسٹم دے تا اس تا چلک تکلیف ہوشی نو دا مائنڈ تا دا میسج لار شی او دا سٹمک ندے The message da 15 to 20 minutes past the mind tazi chizo full shavema. This is very interesting. And that's why ar yo kane na pas mungda wai chi yara nan me bya dir zyad khora ko ko. Wajah da da chi ta me de taklif hum baat ki mungta ki ji ki gi. Wala wajah da da chi da message nervous system dir quick kar gayi. Khuda message dir late zi. نو دیکھے وجہ دادا چی داستا سوپا میدہ کے ہو ایسٹ دے دے خوراک بانے دے اخپل کار کے اندے نا یو کیمیکل جوڑی کی آگا کے ٹائم لگی نو دیکھے مونگ چے کم دے خوراک دیر زیادہ سیوا کری نو حضور پاک صلی اللہ علیہ وسلم داویلی چی تاسو لگ صبر کوئی اپنی بھوک سے تھوڑا کم کھائی جی جی اس کا فلسفہ یہ ہے نو دینا علاوہ دا روجے دادے چی ستاسو کے صبر او دا استقامت راشی او بیا غین علاوه د خلکو د تکلیف تاسو باندې تکلیف راشی نو خلکو د تکلیف احساس وکي او اخیری خبره دا ده چې دې کې تسلیم او رضا ده ان صلاتي و نسکی و محیا و مماتي لله رب العالمین دا ارس چې زکوم دا الله پاک دا بار کوم ار ټول عبادتونه زما هغه دا پاره دي نو دا شپږ وو خبرې جنن ما دي چې می خطبه کې بیان ک دې روزي حواله سره جی خای اسلام آباد چې تاسو موسلی دا رمضان کې دا جمعه ولا خطبه پڑھاو کو خدا ملٹی میڈیا مان دچ کم دا ایکسپیرینس سنگا دا او دی من دا خل گول ردی عمل سنگا دس از ویری انٹرسٹنگ جی گورا تاسو ک دا غی سرا دی وقت سرا ک تاسو نہ چلے گئی کنا نو تاسو با بالکل رستو پاتی شی او بالکل روڈ با تاسو ختم شی زان اپ ڈیٹ کونه ضروری دا ٹھیک تے کدی کس مسئلہ نشتا ور دس از ویری انفورچونیٹ چکل کتاب راگے کنا پریس چکل راگے نو مونگ دا وے چیرا دا دے کس مسئلہ دا 200 کال مونگ لیٹو جی بیا چکل مایک او سپیکر راگے نو بیا مونږ چې دا هم ټیک نه دی ا مشتاق احمد یوسفی صاحب ډیر انټرېسټینګ خبره کوي جی وای چې کله دی د سپیکر او دا مایک راغی نو خلک به چې رد دی کې شیطان خبره کوي تاسو دا مې استعمال وای وای اوس مونږ وایو چې دی کې شیطان خبر کوي اوس زمو خبره سوک نه اوري مشتاق احمد یوسفی صاحب دا د سې داګه سټایل دسیو نو دا جی د سکار دی چې زمو اوس دا ربه خطبه وایو کنه خلک به پوئږي نه
یو خاص قسم ایکسرسائز دیتا سو راشی کہ نہیں او تا سو پتن لگی چھ مولانا صاحب سو خدا سو دیر مؤدب ناس دا جو سب ملٹی میڈیا بند فار دا فرسٹ ٹائم کنا زدا چھ س زوایم کنا نو آل تک خلق گوری چھ دے دا وای او لان دی داغے ترجمہ ای بیا داغی چھ سکم ٹاپک یا ایکسپلین کی گیو اگے نہ پاس کوسچن آنسر سچنی نو تا سو تا یو باکس تیا کہ کوسچن واچ وے نو زدا کوسچن اخ زین والم نو ببل جمعہ بنے زدا گے ڈیٹیل آنسر دے ٹول ہوتا دا داغی چھ دیر زیادہ مطلب خلق پکی پروپر انوالومنٹ کی چا انوالومنٹ کی اگر کوسچنز ہم پکی مینشن کی تاسو بل کی ورک او چا نن جی سلور کوسچنز و روجے سر واغی نه علاوه دا بعض دا عمر کی راضی خلق خدای جدا جی دے دا اس دا عبادت طریقہ بدلی تو دا اگے سر سے تعلق نہیں تے جمعہ خطبہ پروپر اگے مطلب کسے ہم کئی راضی جی خدا کو راضی کرے سم کو راضی خدا دا چیز دیر زیاد لیڈیز خواتین اس راضی دا او جی دے زل نند ٹول کوسچنز دا غیو جی جن خزو والا دا خزو والا جی نو دا الحمدللہ جی زب ٹول تو وائم ناظرین تو وائم علماء کرام گور رو رو دے طرف تراشی جی دا خلق جان سره لگوالی جی ادر وائز خدا بجی اس تاسو نو بے پاتی جی بیا خبر نہ اورین تاسو وای چی دی اس دا خراب شبی دی خبر نہ اوری لگ اپڈیٹ کی جی جان نو دی انشاء اللہ تعالی تاسو خبر بمنی جی انشاء اللہ بالکل صحیح خبر تاسو کہتے جان وقت سرا اپڈیٹ کے ون ضروری دا موسلی خلق و دام کانسیپٹ تک کہنا چاہیے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نہ پس دین ابادا مطلب آ آخری نبی و نغین پس بل انبیاء سوک ران ال نو زکا موجا دورا جہالت تا واچی دلو اندھیرو تا بیا اچھی دلیو زکا موجا گناہو نا چھ بیا یو وہی چرنگا اول با ود دی پیسج آف ٹائم یو یو نبی رات لے نو ایٹ لیسٹ موجا با اگو اپڈیٹ ساتھلو موجا علم چھ با اضافہ کی دلا بالکل جی از کلا کلا سوچ کو ما ڈاکٹر صاحب چھ کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم گونے ہستا ہی موجا ٹائم چھوا نو قسم پا خدای با خو با ہر رخ ورتا قتل آئی واز لائک چھ دو بچے حکم کولا موجا با منل کہ چھ اگو وائی چھ اگا آواز چھ اگا انداز چھ اگا خبر چھ بے دورا اثر ہو چھ خل خل کو با غٹ ہمتا اسلام قبول ہوئے نو موجا اوس کا دورا مطلب خبر مانے پا یہ جوا زارا کتابون وائی قرآن پاک تلاوت کون کی دے سی کہ اوس موجا دور چھو نو موږ غوند خوش قسمت او بیا چوکم نو او الله دی کی چې مور ته دغه حضرت محمد صلی الله علیه وسلم چکم دا چې حرام مبارک خدای پاک یا خوب کې اخکار کی یا دې خیر چې مړ شو بیا د اخکار کی خو نصیب دی کی راته یو ورا واش په میدان کې خوب ملاقات کی غنی خو اگزاکټلی خو الله پاک دی چې موږ ولته وره رسیدو کنا ګناونه مې دور نه کړی چې خدای پاک موږ معاف نه کی ولې به نه معاف کړي ته چې پته نه لګی انسان ولا کنا چې خدا چرته کم موږ ثواب دایا چې کم موږ نیکیه خوشا شوی دا یا کم موجه گناہ مانے بدل لگی دلے دا دا خو اللہ پاک تبا دا خی ڈاکٹر صاحب یو بل سوال موسلی خلق چکم دا سہری نا پاس زر زر لگی آئی چو بس یارا نماز پڑھ لیتے تلاوت بیا گو کا نا نو دا موسلی وائی چی سہری نا پاس زر زر خوب پس پریر چی یارا دو درے گھنٹے خوب کو چلور گھنٹے خوب کو نو سہری ہو کی بس بانگ انتظار ہو کی چو بانگ ہوشی نو ڈائریکٹ سی خودشی نو نو دا خو مل گی چی یارا ڈائریکٹ ہو دا کدنا ہم ٹک نہ دا نو موسلی خلق کوئی چدا مکرو دا المونج نہ پس ودا کی دنا یا صحیح نہ پس ودا کی دنا المونج نہ وینا تا مکرو دا نو پتہ سو دی منزل چ لگ رنا واچو جی پری چھ دس دا چے بالکل یو ٹائم ہم دس نہ دے چے باغ کے خوب چ کم دے مکرو یا منے دس نشتا بنیادی طور جی تا اساس و فرائض واجبات اساس کم ڈیوٹی دا آج نہ متاثر رکھے گی تاسو چھ سٹ ایم تاسو خو خی جی تاسو خوب کولی چھ دے کے سمسلا نشتا خود دے کے دادا چھ تاسو کا پشمنی افضل ٹائم لیٹ ٹائم دے جی دا کا ٹائم دا نہ دے چھ تاسو دے نیمیش پہ ورنہ من خبر کڑے وا دا تاسو دے دا سرا ہو کے کنا دا لگ ٹائم مکھ کے نو دا گے اگ مقاصد بم پورا شی چھ آٹا تاسو اگ پراپر ٹائم باندے ہو کے نو اگے نہ لگ ٹائم پس دا موس ٹائم بھئی تاسو خپل موس ہو کے دوڑ خبر بوشی اگے نہ پس تاسو سج سونا ٹائم دے چا افس 8 بجے چا 9 بجے چا جوٹی دا بیا تاسو سنگ تاسو مطلب مکرو نہ دا بالکل نہ دا جی موس نہ پس موس ہو دے تاسو خپل واجبات چھ کم فرائض دی آ تاسو صحیح طریقے سر ادا کوئی نو بیا اس مسئلہ نشتا جی تاسو سٹ ایم گواڑی تاسو خوب کولے شی دے سر اس مسئلہ نشتا خدا ڈاکٹر صاحب بل کوشن ما طرف نہ دا چھ موسٹلی ما دا مری پرابلم بیکاز کلا نہ ما اپریٹ کڑے دا نو اگے نظر لگ دا سی چھ ما غار نہ ہو سینسٹیو شوی دا جی جی نو کلا بے دا سی چھ تکلیف دے زیاد سی نو ما تا ڈاکٹرز میڈیسن راکڑی چھ دا غرارے کوا دے سر کنا نو از اٹ پوسیبل سدا مو جو روزے چھ غرارے کولے شروع روزہ بدے سر خرابی گینا یا دا منا دا بیکاز کورلی زیادہ خوستا چوبو سر مو جو کورلی کو او دس کو نو دوائی سر غرارے کونه چ روزه ماتیش دا غی نمخ کې زبا یو ته پوسټ اس نو کوم دا دا غرارے دا خزو دی یو د لباس ته نو خلک خزی چې غراره ورته ویلی شي نه نه
دیتا غرغری وای کنه اغه غرارانه دجی غراره مو جو ورتا وای سوری مو پښتو چې لښکو اردو کې خلک دسی وای کنه جی غراره کرنے نه غراره کرنے ها ز صحیح وای هم دسی غم غرارای دا غرغره دا کنه جی یو شرارای یو غرارای نو اغه غرارانه کنه جی غراره چې کوي کنه نو دا غرغری دی کنه دا غراری نه دی کنه جی ناظرین زدا وای هم جی وای هم غراره کرتے ہیں غراره نہیں کرتے جی غرغره کرتے ہیں غرغره ویلی شي نو ٹھیک شو کرے سن غرارے مند بدا غریبان اردو ول پئی کنا او جی او تا بس ما جور سی خوجی نہ کوئی ولے دوئی شراری او غرارے دوا او کنا جی نو خبر نہ نو نن نہ بار جی غرارے سی میڈیسن ولے غرارے کی بیو جی دے غرغرے وای دیکھ رس کار دی جی حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائے چ کڑتا سو روزہ وی کنا نو دا ادس کوئی نو پوز کے ډیر زیاد او بونه اچ وئی ٹھیک شو احتیاط بکوی اس دا غرغرے د دے دا غدی کتا سو تا مجبوری دا دینہ بغیر نکیگی نو تاسو دوائی استعمال ہو لے شی یا مالگم آچ ہو لے شی بلکل کا مجبوری جی کہ دینا بغیر کی گی لگ انتظار کو لے شی دیکھیں اس مسئلہ نشتا جی نا پا موس لے کہ زی آفیس ترازم کرو نا ما دا لخوب پاسم نو دا مرے لیر خو گی گی نو دا خو مطلب مجبوری شو بے کرنا بلکل اس مسئلہ آواز نوزی یا مرے جس تاسو خو کار دا دے او ایگزیکٹلی تاسو خبر او کار دی جی مجبوری دنه دغه غراری کول بالکل کول شي دغه اس مسله نشته جی دغه چې موسته کله کوئی چنا نه دا مکو نه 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 احتیاط بکوي احتیاط بکوي علماء کرام دې کوم دا فرمایي چې زبا سن فرمایي چې پوزه کې ډیر زیاد وبونه اچوي ول دی روزه احتیاط بکوي احتیاط بکوي نو اخر انسان دې کنه جی مجبوری دا داسې مسله دا غینه بغیر تاسو ته پتا دا جی جی دا روزه جی استاد ته پتا جی دې نه بغیر زما کار نه کیږي نو بیا خو سم مسله نشته استاد کار کیږي نو کار چلوي جی صحیح صحیح نه زه خو سم کار چلو خما تاسو نو دا خبر پتا کو نه بیا وچک ما کی دې سره ریلیف ملاو شي اني هو یو بل کوشن ما مایند کې دا ډې خلک هم دارانه کوي چې موسٹلی خلک چکم دي او کفرز کوي مزدور غریبان تب کدا دا چا سن ایکسپوزر ډې زیاتی دا فزیکل چکم لے بردا غډې زیاتی غریبانو مان دي نو که ګرمي ذات سي یا خدا نه خواستا طبيعت لګ ګډ ورډ سي نو هغه دا روزه پرې خودلې شي بلی شی دا هم ګره دی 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 جب تاسو راخل م دما واخل میوا جی بالکل پلیز اچانک هغه څنګه د مر باندې راشي نه بیا ټینشن زه هم چو سوال دوا واخل بیا بل ډیټیل کې ډیسکس کو نو جی ګرانو کتن کو واخښه د وډې شان د میوال د مینه واپس راځو بیا د نور کوسن سم ته پته کو خپل حالا اخل مړه شان دما جی گرانو کتن کو زل بیدا سو تب خیر رمضان خصوصی ٹرانسمیشن چے پریش ہوئے ہر کلے بھائی گرانو کتن کو رائٹ ناو مجھے سرہ مجھے ملما ڈاکٹر صاحب ہم موجود دے یو بل چکم ددرن ملما مجھے جوائن کری سٹوڈیو کے خوفی الحال زم لک زکی پل عمر سے مچے افتائی ٹائم چرنگ انیز لوکیشن ڈیفینیٹلی اخلے پخلے زیادہ تے پخیشن سکی دخل لگی او بل دا سے خوشبو روان سٹوڈیو چے ڈاکٹر صاحب زخ خپل لشکم دخ ٹائم تبہ ما تکلیف لکس ٹاٹی جی ادر وایس ما دور وقت اگ نہیں او بس دخ ٹائم دے مجھے تنگ گئی دا جی ڈی زیاد پازا بھائی جی مون پازا بھائی تنگول پرے دی جی دا مجھے پازا بھائی خیر دای موزا اس مائش تا دی وقتا ور بشم لک زکی پلا او زک چگانو کتن کو دا چکم زڑا ریسیپی زکی ول اس مکمل شوی دا آئی تھنک سو او بل ریسیپی رتا وڑے دا نو زکی سم میٹھا را تو جڑے وے سر تا کوی دارا تو آیا ہاں بالکل بریش ما اسپیشل کم دا ڈش آؤٹ کم پخلے کم پخلے کڑوا کوئلا ویجیٹیبل کڑائی میں ڈش آؤٹ کے ساتھ ما خمک دے او بل ما ساتھ یو خبر کڑو بریش ما ما سنن ڈیر زیاد سرپرائزز دی او بل ما سره کم اسپیشل ڈیزرٹ کے جو ڈیر زیاد امنگ دوبالا ڈیر زبردست اور ډیر زیاد فیورٹ آغا مکمل ډیر مزدار ډیر جوړی کی تاسو خامہ خامہ خا دا سرپرایز به تمو ته بات کی نه کیرا ز خیر درست به خیر خیر درست نو حل به ضرور سره خبرو کوم کوم جو سه ډیش اور کرے اس مل ما غریب انتظار کوي بس بالکل دا خامہ خا روزه ټیم دا بس سرپرایز ته ما ته 10 منټه پاس را کړی بالکل 10 منټه پاس بالکل خامہ خا چې ځوان چې دا ګانو کوتن کو تم لک فیل شي کنه نن زکی تا بل کم سره سی پیته جوړه هو ساری خبر ده به خوش شه ته جوړه چې نن روزه ټایم دا نو اول سړیل شو یو نو دا مطلب مزار کړه یا بیا سه میټا شیټای نو زکی دا سرپرایز بل نورم پټ وساتو ها بالکل بالکل زموږ وزم خپل بل مل ماته ګرانو کتن کو رائټ نام مور سره یو بل مل مور جوائن کړی سټوډیو کې ډیر خوږ आवाज دا आवाज چې ډیر اثر دا ډیر سحر دا आवाज ګرانو کتن کو رائټ نام ما سره دا محمد عمر عباس ډیر خوږ ناتو نوې راځي چې هر کلی ورته ویو السلام علیکم عمر کیسے ہیں وعلیکم السلام جی اللہ کا شکر آپ سے طبیعت مزاج سب بہتر ہے روزہ اچھا گزر رہا ہے جی الحمدللہ فیل تو نہیں ہو رہا نہیں لیکن مجھے لگ رہا ہے کہ آہستہ آہستہ ہمیں فیل ہونا شروع ہو جائے گا ایسا ہی ہے جی بالکل چلے جی
उमर आपका और हमारा साथ चलता रहेगा, आपसे गपशप भी लगाएंगे और आपसे अच्छी अच्छी नाते भी सुनेंगे। हमने असल में ब्रेक में क्वेश्चन था वो अभी हमारा अनकम्प्लीट था, तो उससे सर के पास जाएंगे कि सर वो क्वेश्चन जो हमारा इनकम्प्लीट रह चुका है उनसे जरा थोड़ा सा डिटेल में बात करेंगे ताकि वो मेरा भी दिमाग खुल जाए और लोग का भी। ठीक है, तो आप भी सुनिएगा। आपको प्रश्न समझ आती है? नहीं आती है, बस तब तक आप जकी की रेसिपीज को एंजॉय करें। ठीक हो गया जी डॉक्टर साहब, बोल चुके हम सवाल इनकम्प्लीट पार्ट वगैरह पर आ रहे हैं। मजदूर तबका था उसका पता है जमुन की डेर ज्यादा। ठीक है जी, दी दलता पाकिस्तान की दी बार हम दी कार की दे जवाब नमक के जी अवल बदमुंग दे रोजे दे फलसफे तो गुर का अल्लाह पाक दा न गवाड़ी चिता सु आजाब की चिता उसने तकलीफ दर की ताकिया मकासिद में ता उस ता बयान कर दा जी मुंग लग जहन के साथ हूं जी। उस गोरा जी अरबों के जमुंग सोना दा मजदूरान दी दा मुंग दा रूना दी अलता के कार की दा आसान कर न देखा ना जी तार वक्त गर्मी ठीक शो दे के पहला जे कम फर्ज दवाएं चे दागा चे मालिकान ने दी दा आगी दे चे दी बांदे लग लग मतलब दाचे रिलैक्स की और लग दीला मतलब दाचे टाइमिंग वाला कम की रोजे से लग बिल्कुल जी टिक्शो करना जी हल्ता मौसम हम डेज ज्यादा फर्क गेल डेज ज्यादा गर्मी जी हत्तुल इमकान जी इमकान दी तदा पका च दी दा रोजा पूरा की जी दा बे यो कानून के ने परी दी और आखिर कदी तदा महसूसी की चिदा उस माता नुकसान रसई माता गोरे तकलीफ दे उस गुरजे गम गोरे अस्पताल तरसम दीदार रोजा मातुलिशी ददे बस सिर्फ दी कजा कई यो रोजा ददी कफारा बनी चिरा हाँ। दुआ मेष्टे भैया 60 मिसकीनों का खाना दा बनी नो मतलब का तबीयत खराब सले अमर मजबूरी के बल दासी कने लक सम टाइम द अलमर सड़ी त झटका गोंदे वर के सरी मगजु गर्दी सड़े पर जान न पई बिल्कुल जी या सम टाइम दोर गर्मी वाले की ब्लड प्रेशर डेर डाउन सी इंसान वाला जी बिल्कुल जी शुगर लेवल डाउन सी लेवल डाउन सी या सम टाइम दासी इंसान कने डेरा खोला राशि इंसान डी लासुन तरी बिल्कुल जी नो आ कफारा न शुका वाले माता वाले शु इजाजत 400 यूरो जा बिल्कुल माता गई और आगे बजे बार उस तो ब्या यूरो जाउनी से दे कफारा बनी जी कफारा बनी लक कफारे मतलब रोजा माता वन वाला गुनाह हम नहीं रहा आ गुनाह हम नहीं कर जी अब हमरे मजबूरी करना जी अल्लाह पाक तक खुदा रब पता था आओ जी ता सुबह गोरे जान बचकवई वाली नफसी का अलै का हक जान ब बचकवई नो देना पस पता सो रोजे हम नहीं सही ता सु मुंजुन हम कवई ता सु अरसे ब कवई नो अखो अवल को जान दे दे कने ब्याज जहान दे अवल जान दे ब्याज जहान दे कने एग्जैक्टली देखियो खुशक निष्ठा डॉक्टर साहब यो बल खबर हम पता कवना गोड़ा मोस्टली मुझे कम दा दाखिल लगती वही लिखा दा से कवल पकार दा कवल पकार दी हो एनी हो चुका मुझे क्वेश्चन माँ पखपल माइंड के दा जिन्हें कहो हवाले सरा अगर डेर जरूरी जगह गड़म अच्छे मोस्टली खलक दावे चे मतलब का मुझे तासु कतली सी जिन्हें कहो वाली हो सरकली अगर म्यास अच्छी मुझे वाली हो सरकली अगर कि मुझे रोजे चक मुझे इजाजत नहीं इस्लाम चे मतलब चे दा रोजे अख्टम दावे कच इंसान अख्टम तो रोजे नशी के दावल है अगर हाल के बिया खलक वही चे मतलब इंसान पली थी नुल मुंज को चलो मना दा इदा खुले मद जिक्र हम नुशुका वाले यो खुदा सवाल चे मुरो जबा पाक कई कना जक दा मखपल जान पारा पता कोन और जक चे मखवें दुनिया ब घूरी मुंगता चे पजबे चे खुद जिक्र कवले सो इस्तगफार कवले जी जी बिल्कुल ठीक शो मुरो कुरान पाक तलास न सुरो वला या मुंज दस नुशुका वाले बल चे कम दा मुश न रोजे पातशी अगर मुजे माने खो फर्ज दी आबा अदा को नु के इन केस नीमे जिने को तो देर जात प्रॉब्लम है गरीबान होता मतलब माशुमान न पास देर जात बीमारी राशि नो अगर के कफज को जिने को तक प्रॉब्लम यास तो म्यास तो पोर दा या 15 डेज पोर दा बिल्कुल जी दसदा पहला खबर अदा है जी ला यमसुहु इल्लल मुतहरून दा अल्लाह पाक कुरान के फरमा लीजिए तासु लास वरता मलग हुई तासु मुजनशी को बोले रोजा बननी सही ठीक शो जी जिक्र सार खुता सोड़ा किम को लेशी तासु अल्लाह पाक सरा जिस जिक्र सकारी आता सो को बोले छी बिल्कुल दे मदा खबर जी दा सिर्फ दे सरा मुतालिक ना देना इलावा हम कदसी बीमारी हुई कि इंसान आ मुसलसल बीमारी दा जी ठीक शो कने जी आ मुसलसल बीमारी दा यो दसी बीमारी दा सिर्फ दा सर करना देना इलावा यो इंसान लग टाइम दा पारा बीमार दे वो दे बस कई रुस्तो बदा रोजी होनी सी और का मिसाल दा बीमारी और दा स्तासो दा मिसाल और आगे ना इलावा कद सी बीमारी भी नो दा उगद दा बीमारी न खत्मेगी नो दे के ब्या दा निष्ठा चेता सुबह रोजी नहीं सही बस पूरा पूरा म्यास था मतलब दे के बाद फिदिया वर कई बस ब्या आओ मतलब फिदिया का मुझे वर को मींस ब्या रोजे के दवा ना मुझे यो द से बीमारी ता सब द से यो इंसान द से उम्र तर से जोर दे उस आगे द बाद जो सेहत इम्कान निष्ठा द से बीमारी चिरा के उस माता पता था नो दे के इस मसला निष्ठा ता सो फिदिया वर कई यो मिसकिन का ना ना के हां सही नो मतलब शुक्र दे के लग मुझे तो आसानी दे के मोस्टली
خوند ماکتلی دی ڈاکٹر صاحب ماشومان نہ پس لکہ ڈی زیادہ ہو دا سرکل ڈسٹرب سی نور بیماری میں ڈی زیادہ واخلی نبیا صحت میں جزت نہ ور کی ہوتا او بیا بعد کی فرض کو کبھی مائی نہ جان خلاص نبیا پراپر بیا مستی میں سورج کے دن اٹس کوائٹ ڈیفیکلٹ دا رضاعت کے کنا بچول رضاعت کے داسی گنجائش تے تاسو روزہ منی سی وہ جے کہ تاسو تے روزہ نہیں سی نو تاسو صحت ٹھیک نہ دے نہ خرابی کی نبیا ال تکیا فیڈ بسنگ کوئی نو دیکھیم گنجائش دیکھیم گنجائش تا بس دا خبر ما خپل ځان پر کنر کولا گاڑو کہ تن کو اس زکی پلم وزن مزه کچ خپان شکل ڈاکٹر صاحب غریب مول ایک دم کھاکڑے نو خپاشی نو بیا بخوراک سکاگ نہ راکئی نو مجبوری میں دا کیوں نہ عمر زکی کی طرف چلے جائیں 5 منٹ کے لیے جی چلے یہ نہ ہو کہ وہ خفا ہو کے بیٹھ جائے تو پھر کھانے میں کچھ نہیں ملے گا جی زکی آپ کیا سرپرائز دے رہے ہیں بالکل سرپرائز رکھا ہے بالکل باسا پریشے امنگ دوبارہ سر ماسٹر دیر زبردست یو ڈیزرٹ میں خواگے کی شو ڈیزرٹ میں چھوڑ کر دیر زبردست آگا دے امنگ دوبارہ اسپیشل کسٹرڈ دا ڈیر زبردست یو ڈیزرٹ دے تاسو خامخا اور کے ٹرائی کوئی بل خبر کو پریشے امنگ دوبارہ سے جڑ کر تے کس بے جوڑے رہتا دا بالکل لائب بو جوڑی بھی صاف مخامہ اس کی زیادہ تما تلے کی چتا سر تے پکڑے نہیں رہتا نا گورا گورا ہزار سے زما کوشش سے زما کوشش سنگ روزے روان دی کنا اور روزے دسترخوان بنے ہر سخ سخ سخی او امنگ دوبارہ کسٹرڈ نہیں کنا او امنگ دوبارہ اگ دسترخوان اسے بے بیرنگ گوندے خالی خالی لگی او بل او خبر کو امنگ دوبارہ کریم کے ڈیر زیادہ مزدار دیکھیے ڈیر زیادہ ڈیزرٹ کے ڈیر زیادہ جڑے گی بل دیکھیے کڑھائی جڑے گی دیکھیے قیمہ خبر کم مٹن کڑھائی جڑے گی دیکھیے ٹرکش کڑھائی جڑے گی مطلب امنگ دوبارہ کریم خبر ڈار ہر شے کے خپل خنوال دے اور تاسو کوشش کرے کور کے ٹائی کے خراب اشم امنگ دوبارہ ریسپی طرف دا دیکھیے کہ مزاج تمالی فرسٹ اور اگر ڈیڈیوس کم با ولی مونگ سار ٹیم ڈیر زیادہ کم دے اور مقابلہ ڈیر سخت دا تو بالکل مونگلا یو کب مونگلا پائی پکار دے مقابلہ شکر پر سے ماں ہوتا سوا مقابلہ سخت دا بالکل پر یہ مازمان مقابلہ ڈیر سخت دا بل خبر دا یو کب مونگلا پائی پکار دے 150 گرام مونگلا کسٹرڈ پاؤڈر دا پکار دے 150 گرام مونگلا مکس میوا دا پکار دے اور 150 گرام مونگلا آئسنگ شوگر دا پکار دے اور یو عدد امنگ دوبالا کریم ملک کریم دا مونگلا پکار دے اور دا جوڑی کی سنگ طریقہ ویز ویری سمپل طریقہ دا اول مونگا با چولہا ابلا ابا ابا دا اسپیشلی کا ملک دودھ دے دا دودھ بکی واچوبا اور ورسرا کا ملک کریم دا بکی ایڈ کبوا اور میڈیم فلیم بنے رو روبا شیکو با اعلیٰ پر شیکو با کر بولے مکمل دا کم امنگ دوبالا کریم دیکھی مکسچر جوڑ نہیں سی فیس گرم نہیں سی اور سنگ گرم سی یعنی بس دا بسا کوم آئسنگ شوگر دا پکے ایڈ کوم با رو رو چمچ سر مکس کوم با سنگ مکس سی حل بشی اینڈ بس بدا یو کپ پئی والم با دا کسٹرڈ پئی کی واچ مکس کوم با حل بشی آگا پر کم امنگ دوبالا کریم اور پئی دادی کے پراپر گرم شی مکس ہوئی بھائی دادی مکسر تیار شوئی بھائی اور دیکھیے ایڈ کوم با رو رو چمچ سر مکس کوم با اور بیا 10 to 15 میں لاسٹ چمچ سر حل پورا ہلکو با اور کل بھر اٹھ کھٹکی کی سنگ کھٹکی کی اینڈ بس دا پا کم اسپیشل مکس میوا دا پکی ایڈ بکم اور پراپر دا دلا پر ٹائم فریم بار کم پیزا میں کہ تم لگ یک بشی اگر مجھے گارنش میں گارنش ڈش آؤٹ بکن جی پر جی بھائی زکی تا فوڈیر کمال لو کرشتا مورتا امنگ دوبال اور گرانو کتن کو کریم نہ دے مورتن جوڑے کسٹرڈ نو آغا ظاہری خبر دلی رکھوان دا ور بھائی خو گرانو کتن کو امنگ دوبالا چکم دا کریم دا عام جا عام روٹین کی خبرو کنو معشومان تا بریڈ مان دے لگا ولے سو اگو تا سینڈوچ جوڑ کو پاکی من سوا سو یا زکی کا عام کور کے مطلب سہری کے تا سہری چے ہم روٹائی سر خوڑا لے سو پراتو سر خوڑ لے سو دے نالو گرانو کتن کو چکم دا چور ہم سویٹ ڈشز چور ہم ڈیزرٹ سی اگو مان دے امنگ دوبالا ایز اے مجا ٹاپنگ مان استعمال والے سو بل گرم کتن کو خوراک سکاک سزنو خبرو کما دا کڑایان مڑایان نو دیکھے امنگ دوبالا سے کم دا دا مجا کریم استعمال والے سو مٹن ہانڈی چے نیرا پاستا مجا کونو کی جو اگے کی ہم استعمال والے سو کریمی فرینچ ٹوسٹ ماشومان دے خوخی اگو مان استعمال بل دا فروٹ چاٹ زکی بالکل بالکل پریشا بالکل ساسا اگے مان استعمال والے سو ملائی قیمہ ہم جوڑا والے سو کباب ہر چیز دا استعمال سو زکہ چے دی ذائقہ ڈیر مزدار ددایو دے تھک ہوندے مزیدار ہوندے ملائی دا او دی چکم یو ٹیسٹ دا گڈن منفرد ٹیسٹ نو دے کے ذائقہ ڈیر مزدار ڈیفینیٹلی نتا سو استعمال والے شو نو زکی بس نو دا کس شو جوڑے دا امنگ دوبالا چے امنگ بلگ رازو عمر پالا اگر سرم خبر ترے کو ہوزم ڈاکٹر صاحب پالا ورزما چے دودری کوشن ڈاکٹر صاحب لپات دی ہوزم یو نات نمبر عمر نا زکہ چتا سو بم لگ ریلیکس ہوزم بم مخرات لگی سو عمر آپ سے خوبصورت سی آپ کی پیاری سی آواز میں ہم نات سننا چاہیں گے ٹھیک ہے آپ کی طرف آتے ہیں میرے نبی کی ذات کو جو مانتے نہیں میرے نبی
जो मानते नहीं वो जान लें के हम भी उन्हें जानते नहीं। मेरे नबी की जात को जो मानते नहीं वो जान लें के हम भी उन्हें जानते नहीं। पहचान जिनको ना हुई मेरे हुसैन की, पहचान जिनको ना हुई मेरे हुसैन की, समझो के वो नबी को भी पहचानते नहीं। समझो के वो नबी को भी पहचानते नहीं, वो जान लें के हम भी उन्हें जानते नहीं। दहलीज जिनको मिल गई मेरे हुजूर की, दहलीज जिनको मिल गई मेरे हुजूर की, वो खाक हर गली की कभी छानते नहीं, वो खाक हर गली की कभी छानते नहीं, वो जान लें के हम भी उन्हें जानते नहीं। मेरे नबी की जात को जो मानते नहीं वो जान लें के हम भी उन्हें जानते नहीं। जज़ाकअल्लाह, सुभान अल्लाह, बहुत बहुत उम्दा नात पढ़ी आपने। उमर, अल्लाह ने बहुत अच्छी आवाज़ से नवाजे, बचपन से शौक था या अभी? बचपन से पढ़ते हैं नात जी। तो कभी स्कूल के मुकाबलों वगैरह में हिस्सा लिया? जी, हिस्सा तो लिया बहुत दफ़ा। क्या बात है, क्या बात है। तो अभी ये बताओ कि आजकल रमज़ान ट्रांसमिशन में जा रहे हो या क्या मसरूफियात हैं? बस कुछ महफिल वगैरह हैं और बस कुछ पढ़ाई के हिसाब से। पढ़ाई भी कर रहे हो साथ साथ जी? क्या बात है, क्या बात है। उमर, डॉक्टर साहब से एक क्वेश्चन पूछना चाहूँगी, बड़ा ज़रूरी है, ब्रेक का भी टाइम होने वाला है। डॉक्टर साहब, नन सुबह जी नकई डे द लेंस डे जाते इस्तेमाल है पर लकज़दा खरी कार गोर मानो डेफिनेटली मोस्टली शोबिस के या एंटरटेनमेंट दुनिया के खलक लेंस डे शौक सर इस्तेमाल है मजबूरी हुंदा तक चे ब्या स्क्रीन मंद जो अब नेचर दसी चे सीजन ब फॉलो के या समटाइम्स चा नजर कमजोर है द लेंस चे कम द कंटेंट लेंस इस्तेमाल है नो द रोजे चे जायज दी देखे रोजा मुजा खराबी जो खबना तपोस दे दा अदरवाइज खुदा सवाल न दे पकार जे देखो सा मसला निष्ठा नो असल के बुनियादी तौर पर चिदा कदा सुरमा न दा लगवे कतरे अचवे बावजूद खास किस्म लिक्विड की भी जागे लिक्विड का असरत राजी नो इस देख के हम समसन निष्ठा जी। हां, लेकिन मतलब शुक्र है देख के हम सर जी, अल्हम्दुलिल्लाह निष्ठा खूब मोस्ट बस दा मुरो कोरोना के खलक दा से दा इस्लाम रहता सख्त की दा रोजे दा से रहता सख्त कड़ी दी
چیزیں وای کئی دا روزہ ڈیرہ سخت دا مجھے پارا حالانکہ مجھے اسلام مجھے دین چکم دا مجھے دا ڈیرہ سانتے رکھڑی دی یارہ جی صرف روجن آر شہر آر آر یوشی زراتہ سخت کڑے دی تو انشاءاللہ تعالی یورز جی دے باندے با خبر کو جی دا اصل کے دا دین آسان دے دا گران دے دا سب دا فلسفہ سا دا پدے با انشاءاللہ ناظرین لگ گائیڈ کو یورز نظرم جی ڈائریکٹ پا سباب ہے کو بلو رجب کمانا ضروری دا جی ضرور انشاءاللہ خلق بے ادا ہوئی چی یار اگر یہ ہے تو پھر یہ اس طرح ہوگا پھر اس طرح ہوگا کنفیوژن بیا خلق نیٹی گریٹس کی لاٹ سی بیا مصیبت دائی چی بیا بھائی یار بس چھوڑو بس نہیں کرتا مغزان خلاصی کی بہانے غوڑو اسم نو پکار چھ لگ مگ دا پتہ ہی مجھتا معلومات کی اضافہ ہوشی بٹ رسی زکی بروز ما خیال چھ دخو کھیر جوڑ کڑائی دا مکو دا کی انا کس چھ دا کس جوڑ نہ نہ ساسو خبر اسی دای چھ تا کہ مکھ کی تیار کڑی تیار کڑا و کنا ما تم دسی فل گی خدا گرم گرم دوست کڑائی نہ روبا تو کو چھ سکی جی جی زکی روز چھ بدرو خور دا دوست جوڑ کڑائی بالکل ماسٹر بعد بالکل منگ دوبارہ کما کا اسپیشل کم کسٹرڈ دے منگ دوبارہ کم جوڑ کڑدا ساسو خما اس پہ جوڑ کو بالکل فریش ولے زکا زکا فریش جوڑم وہ دا جوڑ چھ داسو خما خا فریش کی بکے دے یخ سم یخوال بھی سنگ جوڑ جائے لگوں پیزے مٹ بار بکے دے لگوں دا کم گدے کم ٹمپریچر لگ نارمل بھی شی پیدا سو فریش بکے دے سنما یخوال بھی دنما خستب رازی ول بل دا بل دا دے اٹھول نے پوٹر خبر دا دا امنگ دوبا لگے جوڑ شوے دا بل کریم کے اور تاسو خاما دے لگ دا ٹاپنگ ہوگا کنا لگ لگ دا کریم پواچ ہو برس لگ نا دا ٹاپنگ ہو دا خاما بلکل گورا ہم ٹاپنگ کھول بدے مانے کا ٹاپنگ ہو بغیر خدا اسم دلی کم آز ذائقہ کم فلیور آخر لگا نا بیا دا سے بیا نورا ہم خوندو خیل خوندور بیدا سے او بالکل دا وہ سرجی اسی لوک بدل شل کنا لوک خوبا لکه مونږ تم کوکینګ راځي مونږ چې غپ نه یو کنه صرف دې پوه چې مونږ دې ماستر شیف دې پوه چې وای بس مونږ به منو او ته تا نه زیات مونږ خو یاري خو دا څه او مونږ دوباله ول څه ټاپینګ وکړي پرچې تاسو په قبلو ورشم ګولګ بس غاڼو کتن خو دا تاسو خو دا چې ځکی او مونږ دوباله چې مونږ دې زبس خو نه کس چې ډوکړه دا پټ ست چا باندې پورا ختم کړي نه مونږ ته به راکې افطاری چې او فرس کې کېدل چې لګ یخ شي نور مزدار شي غاڼو کتن کو ز ډاکټر صاحب تا او عمر تاستہ آپ دونوں کا بہت بہت شکریہ کہ آپ ہمارے پروگرام میں آئے بہت اچھا لگتا ہے ڈاکٹر صاحب آپ آتے ہیں یقین کریں بہت سی معلومات میں ہمارے اضافہ ہوتا ہے بہت سارے ایسے جنرل کوشچن ہم اسی لیے پوچھتے ہیں کہ لوگ کو افاقہ ہو کے مطلب موسی ہوتا ہے کہ اب لینس ہم روٹین میں استعمال کرتے ہیں مجبوری ہے تو لوگ کہتے ہیں کہ یار نظر ہے اب روزہ ٹوٹتا ہے تو پھر کیا کریں نو وہ چیزیں پوچھنے کا اصل مقصد یہ ہے کہ لوگ کی ذرا علم میں اضافہ ہو نو نیکسٹ ٹائم ڈاکٹر صاحب تاسو چھ بیا راجو بیا بنو سوال تم پتہ ضرور انشاءاللہ نو یو جہان مننا تھینک یو سو مچ آپ کا بھی تھینکس ٹو امنگ دوبالا اتنی مزیدار سی جو ہمارے ساتھ آج انہوں نے تعاون کیا ہے اور تھینک یو سو مچ زکی آپ کی اتنی مزے کی ہمیں یہ کسٹرڈ بنا کے دیا گرانو تو اخر میں شان دما دمی نہ واپس تبل پلا بالکل میں صرف صرف مونگ سر اسے جی گرانو کتن کو پخیر رمضان خصوصی ٹرانسمیشن کے پریشے یو زلبیا تاسو تا ہر کلے بھائی گرانو کتن کو سٹوڈیو چے مجھا یو بل درن مل مادی وقت جوائن کری ہو آو زم چے اس لگ کرنٹ سچویشن مادی ہم خبر ہو کو لگ چکم دا حالات حاضر مادی ہم خبر ہو کو روزہ ہم ڈیرا زبردست روان دا ملمانہ تک رتا کمشتا رونق ہم ڈیر ذات سٹوڈیو کے اور ظاہری خبر رمضان میں آسا دونوں برکتوں دی رونقوں نے دی رحمتوں نے دی الحمدللہ مجھے تا خدا پر بیا رمضان نصیب شوے دا اللہ دیو کچھ بیا مرت نصیب شی ملما سر گپ شپ لگو خوزہ ہم لگ بزکی پل ہمور سمجھے کچھ زکی سب بل سرپرائز ہم راکی زکی تا سر اس بل کم سرپرائز لکا رسی بیس بلے جوڑے کا تا مشرا روانی بس اسی بھی سوال آڑی رہا تھا نا پر پرشی ما سر سٹاپ ما سٹارٹ کنا خبر کڑو ماشاءاللہ کم ما سر نن بیک پال بوں سم رستہ کڑے دا بیک پال کے ڈیر زبردست اٹم اصل بیک پال خبر پرشی خبر ڈیر زاد کے ڈیر زاد اٹم بیک پال حوالے سر مشہور دا چدا چکم دا دی ٹرو پاستا ایکسپرٹ دی دیکھی ہر سے دی کا میکرونیز دی کا سپاگیٹیز دی کا پاستا دی نو دا ٹو چکم دا ایکسپرٹ دا بیک پال دا بالکل بالکل پریشی دغه شانته دا اسپیشل لدې کم وړین کو خلق بده منه وینا کول غوړین وي دا بیک پالر پاستا ایکسپرت دی بل دې کی خبر کوم نن ما صاحب بیک پالر کی کم کم پخله مخله کوم اگر ډیر زبر ساغه دی باربیکیو سپیشلټی پاستا دا ډیر زبر دې دې کی کم پاستا دا دې کی اسپیشل کم بیک پالر خپل کم کیچپ اور بیک پالر باربیکیو کم سوس چلی گارلک سوس اگر پکی چی با اور دیگه آ فلیور اور ٹولا اسپیشل کم میکرونی دیگه اگر میں جب پچ جوڑی کی با میکرونی اور دا کم پالا پاستا بجوڑم با باربیکیو کا اور میکرونی کی بجوڑم دیکھیں مطلب زکی 26 پاستا والے دی مطلب دو کی کوالٹیز چ کمی دیا دو چ کمی ذائقہ دی فلیور دی اگر 26 دی اور دے بیک پالر گنو کو تن کو چ کم بلا یہ منفرد خبر دو سوسز ہم پخپل دی املی وال چ کم دا چٹنی ہم دو خپل دی دینر چ کم نور مثالے پک استعمال ہے جو ائم دو
پلی دی نو دا خو پراپر یو دنیا دا یو گوشی خوراک ذائقے والا بالکل پرشی دا شان دا او فرسٹ اوزا بوم سال تا پرشی ٹائم دے زار شارٹ دے او بخل بغوارم لگسا زار زار اس پر بالکل بل خبر دا دا پرشی دے کم فرسٹ اوزا بیک پلر کم مثال استعمالی کی اب انٹروڈیوس کوم دل پر مولا پکار دے 150 گرام مولا مکرونی پکار دا ہاف ٹی سپون مولا کرشل دا پکار دے 1 ٹیبل سپون مولا بیک پلر پر کیچپ 2 ٹیبل سپون سوری 2 ٹیبل سپون بیک پلر کیچپ پکار دے 1 ٹیبل سپون بیک پلر املی سوس دا پکار دے ہاف ٹی سپون وائٹ پیپر پکار دے ہاف ٹی سپون چکن پاؤڈر پکار دے ہس پہ ذائقہ مالکا پکار دا ڈریسنگ بارہ مولا یہ عدد بادرنگ گاجر ٹماٹر چکندر لیمن سلاد پتا منٹ اور شن مرچا کے اور شن پیاز دادا دے گارنش بار استعمال کی با اور فرسٹ آف آل پریشے دے ترکیب کا ڈیس سمپل ترکیب بن جڑی کی اول مونگا بیک پالر پاسا اور ابو کے شو آ ٹائم ٹو ٹیبل سپون کوکنگ آئل اور ہس بجائے کا مال کا چکن پاؤڈر اور بیک پالر کا املی سوس ہاف ٹی اسپون دا پکے ایڈ کو با اور میڈیم فلیم اسپیشل یشو با اگر بولے یشو باغ پہ سوس بس سنگ جڑی گی اور کوکنگ آئل والو با میڈیم فلیم آئل گرم کو اینڈ بس اگر سن چوپ کری سوتے بکو سنگا سوتے شی اینڈ بس دامگا بخیر پاسا مکھن شول بھی یا جل بھی سنگ اوئے شی کی اینڈ بس بٹول سوسز دیکھی واچو با اور دا میڈیم فلیم سکو با اگر بس دسنگ سوسز تیار بھی شی اگر پر پاستا ریڈی شی بھائی دا پاستا دیکھی واچو با اور میڈیم فلیم 5 to 10 منٹ با فرائی کو با سنگا فرائی شی ریڈی شی اگر بس بوں گا در گارنش بس بوں پریشے گا ڈش آؤٹ بکو اور پریشے بل پاستا بل پریشے خبروں کم دیکھیں بل ډیر زیات ائټمز دي او را پښم د دې کې کم فلیور موږ راغلي بالکل دیکھ تاسو ګز دکې ته دا چم چم چې زیات تخایم ګارو کې تن کو د دې کم دا ماتا سو خبر وکړه چې 26 پاستا ریسیپی چې کوم دی مکس دی پکې د کې زکی تکا مکرونی اچاري تاسو مکرونی په اشاره وکړه چې تاسو کوم دا کم کم پکې د کې اقسام دي تکا مکرونی اچاري مکرونی فجیتا سپاګټي او د ملای بوټي مکرونی چې کوم دا دین علاوه چکن لزانیا هاټ اینڈ اینڈ ہاٹ اینڈ سور اسپیگیٹیز ٹکشو گرانو کتن کو دین علاوہ چکن مکرونی اور دنیا چکن میں مکرونیز وال اقسام دی پکے مطلب 18 چکم دا آئی تھنک سو 18 دو وال اقسام دی دین علاوہ مشروبات ہم دیکھیں نزکی بالکل دیکھیے بالکل جامع مشرق دے کے دیکھیے اپل فلیور دے وہ دسترخوان زموں کو ڈکی اور جامع مشرق بابا دسترخوان دن موجود نہیں گنا کم روزہ کم افطاری ماحول برابر نہیں اور تاسو خامخا بیک پارلر با پاستا ایکسپرٹ تاسو جامع مشرق استعمال شربت کے ڈیر زبردست بل دیکھیے بل دے زبردست آئسنگ کریم صرف دام دا دام دیکھیے فلیور کسٹرڈ کی استعمال دام تاسو خامخا اخبل ڈزرٹ کی استعمال ہے اور دا ڈے زیادہ فلیور دے خامخا کور کے اخبل اخلے پخلے دے سکا جی خزر زر دا سو ریسیپی تے برابر ا کھچ دا دسے مزیدار ہوندی کنا چھ دیدا زکا ڈیرا مزیدار جے کچھ ملمانم دی مونگ سارا نو خوراک ساگ ضروری دا اینی ہاؤ گرانا کتن کو رائٹ ناؤ چھ ما سارا کم گیسٹ دا اگو پروفائل چھ کم دا ڈیر درون پروفائل دا ڈیر ہائی پروفائل دا ماشاءاللہ سے تعارف محتاج ندی خزان چھ بیام نکتا سو پروفائل شیئر کما رائٹ نو گرانا کتن کو اگر چھ پاتکی گیا بیسیکلی ہی فرام افغانستان بٹ کل پاکستان کی کل افغانستان کی کابل کے پاتکی جی اور رائٹ نو گرانا کتن کو افغانستان اور ریڈیو پاکستان چکم بیرونی سروسز پشتو اور دری پروگراموں نے یعنی دو ریڈیو سرم دو رائٹ نو کار کئی دری اسنا افغانستان میں چکم دا انسانی حقوق وال مطلب سوشل ایکٹیویسٹ ہم دے دے نا علاوہ گرانا کتن کو دو چکم یو تنظیم دا اگے نوم دا بروٹل ٹریڈیشنز موومنٹ اگے کیم دو ظاہری خبر خپل اہم کردار ادا کئی آ صرف تعلیم چکم دا کار لار شادی بیاہ خون تبادلے اور معشومان و حقوق حوالے سر خلق تھا چکم دا اویئرنیس ورکوی دے نالو گرانا کتن کو معشومان تک کھلونے لینا ضروری ہے بندوقیں خریدنا پر پابندی ہونی چاہیے بل چکم دا خزو وال حقوق ماندے ہم وکالت کے ادارے دی ادارے وال سپیسیفک چکم زدنے دا دو سر انجام ورکوی بل گرانا کتن کو نیشنل پریس کلب کی رائٹ ناؤ صحافیانو کی چکم دا پاک افغان بین الاقوامی فورن کے ہم چکم دا مہم رکن پتور ماندو کار کئی نورازی گرانا کتن کو لکتا سو ملاقات ور سر کو رائٹ ناؤ ما سر دا احسان اللہ حبیب صاحب جرنلسٹ دی السلام وعلیکم سنگ ہے تاسو وعلیکم سلام تاسو تا دو ہم نیوز چکم تخنیکی ہم کاران دی او درانو لیدون کی یہ ٹولو تا سلامون ہونے کے ہلی اڑان دی کم تاسو ہم یو جہان من تاسو مجھے پروگرام کے نن شرکت تکڑے احسان صاحب مجھے مطلب خبر کو دا مطلب مجھے ٹرانسمیشن ہو روانی ہو زیم چے پاکستان اور افغانستان لکہ شروع نا مجھا یو بہن بھائی وال یو ساتھ تا دیر ٹائم نا افغان چکم مہاجرین و منگ سرا ہونا پاکستان ہمیشہ ہر مشکل وقت یا غوتا ساتھ ہم ورکڑے دا
نو اس ڈیر دس شر پسند عناصر دی چلے گیا دی پکی دا دوستانہ دا برادرانہ تعلقات خراب ہو نو ور کوشش کی زم تاسو خو غلطم پد دلتم پد کی جو نو لک پدی من رانا تو چ اس رائٹ ناو چ پاکستان او افغانستان چ کم دوستانہ یو موجہ وال سسٹم روان وو خو س خلق دس دی پکی چ شیطانی پکی چا ونا کوشش کی نو تاسو پدی من س رائے دل رائٹ ناو ز خو با دی یو افغان او بیا دی یو افغان مهاجر چې په پاکستان کې پیدا شوی دی د ژوند زیاته حصہ مې دلته د ژوند تیر شوی دا بیا چې کله د لوړو زده کړو لپاره خپل هیواد کابل ته لاړلو هلته پانتون ویلې نو ما د پاکستان چې کوم وضعیت دی دا مطالعه کړ د افغانستان مې مطالعه کړ لومړی خبره خدا دا چې د پاکستان نه د افغانستان د ولس شکیدل نشته د سلویختو کالو تیر شوی دی سلویخ کالو نه وضعیت نور مونیسی زمونږ به هم دغه شان پاکستان سره هغه اړیکه او ضرورت او تګ راتګ وی ګوره سلویخ کال تیر شول اوس چې کله نوې حکومت راغی اوس هم تاسو ګوري په سپین بولدک باندې روزانه په حساب په زرها او افغانان پاکستان ته راځي جی بالکل په ډنډي پټان کې هم دا شان دی را روان دي په تورخم کې تاسو ویزی وګوري چې څونه مشکلات پی راغله ولی د دې تقاضا زیاته ده افغانانو د پاکستان ویزو ته اړتیا زیاته ده نو زموږ اړیکې د پاکستان سره باید چې هر وخت هر حکومت چې وي د ولسونو اړیکې باید خرابې نشي سره او پښو د عناصرو نو دا عناصر هر وخت موجود وي په خوا موجود ول د کرزی د حکومت نه بیا د اشرف غنی په حکومت کې په موجوده حکومت کې هم او متاسفانه ځینې دسي کسان د تیر حکومت چې مخکې د پاکستان سره دلته براتل په اسلام آباد کې به ناشته کولې او هغه هم د پاکستان خلاف منفي تبلیغات ته شروع کړی دا او دې ته نو ګوري چې دلته افغان ولس پروت دی په میلیونونو عوام پراته دي چې هغه ته ستاوانو نه رسیږي مګر کله چې د پاکستان حکومت یا پولیس په افغانانو فشار راوړي همدغه خلک بیا په پاکستان انتقاد کوي چې یاره پاکستان افغانانو سره ظلم کوي ماجرین شړي دا واغه کنه نو دا خلک شته دي او د دې ختمول دا ډیر یو وګت پړاو دی دا ډیر وخت ونیسي او لکه دا مطلب دا خلک چې کوم دي دا باز نه راځي دا بد شیطانت کوي او دا بد سي دغه انتشار کوونه وال کوشش کوي خو رائټ نه تاسو ماته دا وایي چې مطلب احسان تاسو کله پاکستان کې او کله افغانستان کې او اوس چې کوم دا ډیر ما کولیګز دی افغانستان نه ډیر ما ملګری دی جاننه ول خلک چې چوغه دا ویزو ډیر پرابلم دا نو موسلی ما دا بار بار وایي چې دا سو کې پلیز کسو کانټاکټ مو چې امبیسی سے مو جاننه ولې نو دې هغه تاسو سره معلومات څه دا ویزه چې کوم دا پرابلم دا یو پروسس روان دی کې اوس دې سختی راغله دا نو تاسو سره معلومات دا سختی و دو کله کمی کله بدا سيزونه بیا لګ ریلیکس چې کچ اوس ډیر دا افغان مهاجرین واپس لړنو دینه پس کوم دا لګ حالات ګډوډ دي نو تاسو پدې ما سره لرو چې دا چې کوم دا پروسه دي چې سختی کمیږي یا باندې کمیږي یا به نور هم سختی شي نو دا ډیره پوښتنه ده او از ا انویسټیګیټیو جرنالست دا زما یو خپل سوال او په دې بار کې په کابل کې تیر کال چې د پاکستان کم سفیر منصور احمد خان صاحب زه هغه ته سفارت ته ورغلم خاص د سفیر صاحب سره زه وغږیدم او ما ورته ویل چې ګوره دا کستاسو پالیسی هغه بیا له خبر ده که پالیسی نه وي د افغانستان ولس باندې دا ډیر بد اثر کوي هغه پاکستان ته په منفي نظر ګوري و چې دا زمونږ سره د مېرنی مور سلوک ولي کوي یعنی د یورپ نه کسوک راځي دل تاغي ته ویزی ملاويږي په یو میاش کې دنه دنه ولی مونږ چی پلی کوو زمونږ ریجیکټ کیږي بار بار پلی کو ریجیکٹ کی نو سفیر سے پدی بارہ کی اغه خپل چکم معلومات و اغم وغه گیدو خو یو گله دا وکړه چې دلته په افغانستان کې د سیو میکانیزم نشته چې ویزی ته سوق په کم طریقې کاری پلی وکي دا غي مطلب دا چې دلته سرکاري دو دولتي حساب باندې یو اداره جوړ شي چې خلک ورشي اغه ځنې پلی وکي مونږ به ویزا اغه ځنې شو کو نو پتی حکومت کې چې زه خپل د پاکستان امبیسی ته وتلم زه په ویزی راتلم دلته نو ما به چې قتل مونږ به په ټول اورس پلینو ولاړو سار نه تر ماخام پوره په دې کې به یو کمانډر راغې او شل کسان به را مخ کې کړي وې دا د پلانکی کمانډان صاحب دوستان دي دوی ته په 5 منټ کې ویزه دغه کسی په موجوده وخت کې مشته دي تعلقات واسطه بازان فیوریتیزم سلای یا د تعلقات دا خو ډیر زیات جی جی ریفرنسز براشي نو مختبه کې خپل کسان دا خوښتا په خپل سفیر صاحب ویلي چې ماته د وزارت خارجي نه کالونه راځي پلانکی صاحب د پلانکی د زما دوست د امي ملګری د ته ویزه ورکي نو چې تاسو په تعلقات لاړې زه یو غریب افغان به ویزه سنگالم زما مور چې ناروغه ده داغي ویزه ریجیکټ کیږي هغه ته وځي ویزه سنگالم په $1,200 په بلیک مارکیټ کې د پاکستان ویزه نن سبا ملاویږي څلور لکه پاکستانی روپۍ شو چې د سعودي د دوو کال ورک پرمټ ویزه په ملاویږي څلور لکه مطلب افغانستان نه پاکستان ما سره چې اوس خپل کوم ویزه ده بدبختانه دا ما په $1,200 اغشته ده
हाँ, पाकिस्तानी चोरस ले सलूर लका $315 आगे टीम द पाकिस्तानी का पैसो रेट हो यो डॉलर नो मादा वीजा पर $1200 वागिश्ता ओस रिसेंटली रिसेंटली नो चे तपोस वाले जखपलो मशरानो नम गिला कुम दुई नेम कोमा چول دی یو غریب افغان سره د غزما مشران د دوی زوی ورور خور ماما کاکا چې دلته پاکستان ته راځي د هم سلور سو $1200 ورکی او کنا په تعلقات او په یو زنګ باندې دوی ویزه اخلي دا مشکل زما نه دی دا ټول افغانان زما غوري او دا خپل مشران تم وای ما موږ په تیر حکومت هم دا انتقاد کړی دی د موږ سره ظلم کاو موجوده تم دا وایو کمنګ ته ویزه نه ملاویږي تاسو مهرباني وکئ واسطه بازیان بند کړئ مزه په واسطو باندې زمون وندې ځانو نه ذلیل کړئ زمون وندې د تاسو مریضان په کورو کې پراته بیا به موږ وایو چې سپ ما په ما د په بچا مې ما غشه دا او چې تاسو د سی په واسطو موږ وینو د سینه دا نو تاسو ته چلګی چې احسان دا صرف پاکستان له طرفه دا یا دا التنم سره ځینې خو پالیسیز خو بدود وو سره جوړی کړي کنه چې مطلب دا سی ویزه ورکول دی او دا پروسس دا نه ځکه چې یو طرف نه صدق نظر نشم ویل چې پاکستان اول به دنیا خلق ته لاتل په بارډر باندې به ایزلی تل راتل نو اوس اچانک دا دور اگرانی ویزه ځکه چې اوس ډیر خلکو ول پورا خاندانون دلته پات کی کنه چې هغه مطلب هغه سره ډاکومنټیشن تا واپس نزی نو هغه سره ملو کې دنه پاره تګ راته ځکه چې افغانستان هم ځکه دا اخر کله د خپل جای د خپل دنیا ته واپس تدی نو اوس چې کوم د تګ راتک دوره مشکل شو نو ډیفینیټلی دا مشکلات خو بنورم ذاتی هي بده خبره ده تاسو څنګه صرف دا پاکستان دې من ذمہ دار ده کدی کې افغان هم پالیسی میکرز دي او کوم څه مسله شته زه دا وې مکنه چې زه یتیم یم زما پلار نشته که زما پلار وې زما گاونډي ما ته پوښتنه تستر غنو شو کتلې ګوره زه ویزه تاسو نه غواړم د قانوني بنیادی غواړم سیدا دا چې ویزه نه راکوي زما پلار دې زما ته پوسو کی چې ولې دا حساب روان دی سیدا نو د پاکستان پالیسی به وی یا بنوي خو پدې کې زمنګ د مشرانو مسولیت هم شته ده د خپل ولس مشکلات باید درک کی د پاسپورتونو غز موږ مساله ټوله دنیا ته معلومه ده چې په کم زلالت موږ پاسپورت واخلو لغت سکان هغه وخرو بیا چې کله ویزه ته زما ترې او پاسپورت جوړ کو جی جی نو ویزم پاکستان ته مل تر دې پاسپورت نه دی تعویز جوړ کا غاړه کې ګرځاوه وی ولی مل پاکستان ویزه به تاسو وسوکلی داس موږ دی گاونډي سره دا حال ده هغه یورپ او یو اس اے دا خو یو خوب خیال ده چې دا وی ویزا به بیا په پاسپورت لګي ها لایک مطلب اوس دورا د حالات خراب شوی دی اني هو احسان دوا کولې شو چې خدای پاک د حالات لخه کی بهتري ته لاړ شي ځکه چې خدا نه خواسته دال تقریبان بیماران دي دلته به مو فاملی ممبرز نو تګ راتک سلسله خو ضروری ده او چې بیا کم خلک غریبان ډاکومنټس کلیئر دي چې کوم ته پرابلم نشته قانوني توګه باندې غو ته اجازه تا او غو تم نشکو اسانتیا غانه ور کی ډیر داسې فنکاران دي چې ماته غریبان ریکوست کی چې لکه موږ الته ژوند نشو کولای دلته راتک موږ پر ضروری ده او خیر زم چې دو سر ملکونو ته پکار د چلک سوچ کی خپل سره کینی مذاکرات یو کی دا مسلی مسایل خطر کې سره حل کی خو ځا خبر چې ته شر په ناس چې کوم جوړول ون عناصر دی غډیر زیات دي بټ اني هاو ان احسان تاسو سره موږ پروګرام ته زبته سبیا هم تکلیف تر کوم تاسو را شو او د سپیشل د افغان او پاکستان تعلقات ما ته نور هم خبرې وکړو ډیر مننه چې موږ ته وخرا کو او د خپل پروګرام ته ملمانه کړلو ان شاء الله چې جون باقی بیا به ملاقات وشي لازمی لازمی او ځکه چې سچې رمضان ترانسمیشن نو ډیفینیټلی موږ ډیر زړه ډیټیل کینو شتله خو بیا هم تاسو رالو تاسو جهان مننه بیا هم تکلیف تر کوم تاسو راځو په دوه خبرو باندې به لازمی ډیسکشن کوو لکه زکی تور څه چې زکی لګیا د مخه چې خپل ریسیپی مکمل کړی جیزه کې څه اپډیټس دي स्पेशल कम बेक पार्लर का पास्ता एक्सपर्ट कम स्पेशल नंग बारबेक्यू स्पेशल कम पास्ता पखड़े था दस साल सौ उसके मन तैयार शेव था सो खम खा कोर के ट्राई ट्राई कर गई और बेक पार्लर डेढ़ सात फ्लेवर दी और दा पास्ता से दस खान लग दिल नूर खस्ता अदम और अफतारे नूर बिल्कुल बालशी माशुमार डेढ़ सौ अक्सर खुद पास्ता चुके मदस्त खलक स्टोर शो की खैर नहीं आगरा को तुमको बड़े शान दमे वक्त शबदा थैंक्स टू वंस अगेन एहसान मनना खुशहाल उस तासुरा तक पारा गणा को तुमको वक्त बड़े शान दमे बल दमे ने वापस बल पल बिल्कुल सिर्फ और सिर्फ मोंग सरा उसे ګرانو کتن کو په خیر رمضان خصوصي ترانسمیشن کې ځلې بیا تاسو ته هر کلی وایو هر کلی زکه درته وایو چې افطاری ټایم نږدې نه ستو دا تیاریاں نه موږ ولې مکمل شوې دي امید درم تاسو ولې افطار چې کم دا دسترخوان ترې نه به مکمل شوې هو افطار دسترخوان زکی
چکم موزا سور شربت تا اگه که گوڑه استعمالو کنو بیا نورم خوان کئی کچی نی پچیواچو بیا نورم خوان کئی خدا سور شربت نا بغیر موزا دسترخوان بلکل زیم چه مکمل نی ادورائی خوان دی نی او که زی خبر گران کتون کنن مونگ سرم رشتا که دا روح افزا نو هم در دی روح افزا چکم دا یو سرب تا یو چکم دا زائقه دا دیر منفرد دا زکی تمزدار آگوان یو رسی پیدا جوڑا که بل زیم چه گران کتون کن دا ہو آیا چه دا تقریباً 110 کال موجه رو افزا سرا زړه رشتہ ده او دو همیشه د خپل ریفریشمنت ماندی خپل ذائقې ماندی خپل معیار ماندی کله هم کمپرومایز نه کوي او ځکه بهترین خبر دادا چې دا نه صرف پاکستان چې خلک خوشی دا یو ایشین ډرینک ته پاکستان والا خو بلکې دا 35 کانټریز کې هم دا ډرینک ډېر خوښیږي خلک یې خوښیي او اسکی او ډېر خوند ورکوي ځکه چې دا ډېر ریفریش یو بیا روزې نه پس خو سړی ډېر مزدار هلکه پلکه مزدار محسوسوي نو ځکه سره ته جوړوي رو افزا کې بالکل پریشے نن میں روبزہ کے ڈیر زبردست دا ڈرگا اسٹرابری کھلاڈا میں جوڑ کر دا دا ویری سمپل بڑی آسان طریقے میں یعنی میں دو منٹ داول موں گا اسٹرابری جوس بوا لوں اگر بس بس اسٹرابری پکی کا فریش اسٹرابری روا لوں پکی وا چھپا آئسنگ شوگر دا پکی ایڈ کو بابوں گا دا میں مشین کی گلینڈ بک ہوں اگر بس آسا ٹائم لگ اسٹرابری کھلاڈا جوڑی سی اور روبزہ دو ٹو دو چوجے پکی وا چھپا آ چھپا اگر بس دبا مشین گلینڈ بک او سٹاپ بک لاڈا ساسو مخام جوڑ بسی دازم بالکل جی تھینک یو زکی دور مزدار رے جکم دتا سو سافٹ ڈرنک جوکڑا گرانو کتن کو رو اپ اولی بلا خبر تاسو کوانا غوڑا ما موسی خلق چے مدد تکلیف روزے نہ پسڑے تکلیف چے دس بے حال ای نو دا رو اپ زوال چکم دا یو فلیورڈ ملک دا چے سوڑ کو نو ڈیفینیٹلی فریج کے کے دو بیا روزے نہ اس کو بات کی بیا سڑی دا میدان ڈیرا ہلکا ملکا سی مزدار کون زکدا انرجی ڈرنک ہم دو ول دا رو اپ زا گو چکم نو سر دا بل رو اپ زا ہوتا سو خطر کے سر پی جنو نو افطار چکم تاسو ول دسترخوان به تیاری اغه کې روزا ول د چکم نن رسی په تاسو ځکه یو خواله دا لازمی ټرای کو او امید لرم چې نن موږ تاسو ته سبق خلګې دلی او ټول ریسیپیز به خلګې دلی ملمانه به خلګې دلی خو فی الحال افطاری ټایم زودا نو ما ته ما پورا ټیم ته دی وخت راکو اجازه ان شاء الله ما خو به تاسو رکیږي منډه ته ملاقات نو منډه پورې ما ته ما پورا ټیم ترغه خو ما بل ټیم افراد به هی پراپر سبا او بلرز به خو زه به تاسو ملاقات کو منډه پورې ما ته راکو اجازه الله حافظ